بسم الله الرحمن الرحيم موڑ بننا اللہ تعالیٰ دے نانا جڑا حد و مربان تمو رحم کرنا لائے اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرُ اُبکا کوئی شاک ہی نہیں اسا اس قرآن نو قدر علی راتی لائے وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرُ تے تو ان کے خبر ہوئے پی قدر علی رات کے ہوئے لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ قدر علی رات برکت وچ ہزار مہینے نالو چنگی ہے تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ اس برکت آئی رات وچ فرشتے تے روح الامین اپنے رب دے حکم نال ہر کام واسطے لاندے نے سلام ہی حتی مطلع الفجر او رات فجر ہون تے کر سراسر سلامتی ہے